میڈیا سروس چینل یوٹیوب نعرہ تے چلدا تکبیر، اے اسلام یزدان مسلک اہل شہید حدیث، میڈیا علماء اہل سروس حدیث، مدارس اہل حدیث، صحابہ مشن کونسل، اہل حدیث یوتھ فورس، شیر ربانی حضرت مولانا حبیب الرحمان صاحب جلدانی۔ السلام علیکم۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ اعلان فرما دیجئے اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اگر وہ تسی دوست بناؤنا چاہندے اللہ پاک نو، فاتبعونی یحببکم اللہ، پس پیروی کرو میری، دوست بنا لین گے تانوں اللہ تعالی، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اور بخش دیں گے واسطے تواڈے گناہ تواڈے، واللہ غفور رحیم، کیونکہ اللہ پاک بخشنے والے مہربان نے۔
سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تساڈے گوش گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا تیسرا سپارہ، سپارے دا رکوع 12واں، سورت دا نام سورہ آل عمران، سورت دا رکوع 4۔ اللہ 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 والو، میں اس وقت دی نزاکت دے پیش نظر اور سفر دی تھکاوٹ دے پیش نظر اپنی طبیعت دی علالت دے پیش نظر کسی تمہید، تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا۔ قبل اس دے کہ میں اپنی گزارشات اور معروضات تواڈے سامنے رکھا، حسب عادت اے ضروری بات تساڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جب تک تو سانو اس مقام تے بیٹھن دی سعادت نصیب ہوئے اس وقت تک جاگ کے بیٹھنا، ہوش نہ بیٹھنا، ہمتن اور سراپا گوش بن کے کلام رحمان نو سننا، دل دے دریچے، سینے دے کواڑ اور کنا دیاں کھڑکیاں کھول کے آج رات رب لیکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سننا اور مدینے والے مصطفیٰ دا فرمان سننا۔ اللہ اج دی میری حاضری اور تواڈے ساریاں دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے۔ اے بار بار اٹھنا بیٹھنا، نشست و برخاست اور سٹیج دے پیچھے گفتگو کرنا، ٹیپ ریکارڈاں والیاں دا بار بار چھیڑ چھاڑ کرنا، میں قطعاً اس دی اجازت نہیں دیواں گا۔ پوری محویت اور کامل استغراق کے نال آج رات رب لیکھے لگا کے رب العالمین دا قرآن سنو اور جناب رحمت للعالمین دا سچا فرمان سنو۔ میرے بھائیوں اور میرے ساتھیوں، دو باتاں دا خیال رکھنا تاکہ میں اپنی تقریر دا تسلسل قائم رکھ سکاں۔ اور بیٹے کدی ادھر وینا کدی ادھر وینا، کتنے چڑیا گھر چوں آیا؟ جدوں میں قرآن پڑھا اور انشاءاللہ الرحمن اج قرآن تے حدیث دی موسلا دار بارش وسے گی، تواڈے دلاں دی زمین کتاب و سنت دے میہ نال سیراب ہوئے گی، شاداب ہوئے گی، اور ایمان دی دنیا دے اندر
چہل پہل پیدا ہو جائے گی۔ جدو میں قرآن پڑھا تے محبت پیار نہ گج وج کے کہنا سبحان اللہ، مینوں یہ پتہ لگے گا کہ تسی سارے جاگدے ہو، کسے ہور پاسے تہاڈی توجہ نہیں، تے تانوں فائدہ یہ پہنچے گا کہ جنی دفعے اج سبحان اللہ کہو گے جنت وچ اونے ہی تہاڈے واسطے بوٹے لگتے جان۔ تے جدو میرے منہ وچوں میری زبان چو تہاڈے تے میرے پیر و مرشد علیہ السلام دا پاک نام نکلے محمد، تے ادوں گج وج کے محبت پیار نہ کہنا صلی اللہ ہو۔ اے جڑی آواز آئی ہے یہ اتنے بڑے اجتماع دے مطابق نہیں، اس طرح اج اہل حدیثوں درود پاک دی چھل آ جائے جویں سمندر چ پانی دی چھل پیندی۔ محمد بابا جی کہہ گئے نے، فرماندے نے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے، کی آندے نے اور درود نہ پڑھن والیا رب نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاویں، جنت ہویا حرام بخیلا تو کیا کر جنت جاویں، تے مولانا فرماندے نے نام نبی دا سن کر مومن، آ جڑے میرے سامنے آج آئے ہو، نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون، سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون، تے آندے کی نے اللہ بخشے جنت تینو، آمین کہہ دیو، اور درود پڑھن والیا اللہ بخشے جنت تینو، نا رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی، محمد ہن خیال رکھنا بار بار اے چیزاں میری زبان تے دوویں آن گیاں، اللہ تواڈے ساریاں دا آنا بیٹھنا سننا جاگنا قبول فرمائے۔ اے قرآن دی برکت ہے کہ اج الحمدللہ موسم بڑا خوشگوار، تے میرے رب نے ہوا چلا دیتی ہے تاکہ قرآن دے پروانیاں نو کسے قسم دی پریشانی لاحق نہ ہوئے۔ اللہ اے تیرے قرآن دے پروانے پروانہ وار چل کے آئے نے اور تا حد نظر آئے نے، ہزار ہادی
تعداد وچ تشریف لے آئے نے، اپنے آرام چھڈ کے آئے نے، اپنے گھر بار چھڈ کے آئے نے، عرشاں دیا مالکا انہاں ساریاں دا آنا بیٹھنا جاگنا قبول فرما، تے پیچھے انہاں دے گھراں دی بھی حفاظت فرما۔ محبت پیار نال قرآن سنو تے میرا بیان سنو تے اج کسے نتیجے تے پہنچ کے جانا انشاءاللہ العزیز۔ حق حق ہو جائے گا، باطل باطل ہو جائے گا، اج سچ سچ ہو جائے گا، جھوٹ جھوٹ ہو جائے گا، اج توحید توحید سامنے آ جائے گی، شرک شرک بن کے سامنے آ جائے گا، اج حدیث دا فریرہ لہرائے گا اور بدعات دی گردن ٹوٹ جائے گی۔ انشاءاللہ الرحمن دودھ دودھ ہو جائے گا تے پانی پانی ہو جائے گا۔ پروانیوں، جو میں مقام ذیشان اس وقت تلاوت کیتا ہے، میرے تو پہلے میرے فاضل بھائی مولانا سیف صاحب نے بھی یہی کیتا سی۔ میں کوشش کراں گا کہ اپنی معروضات نو ایسے مقام تے مرکوز رکھاں، اگر اللہ دی رضا چاہندے ہو، مولا دی لقاء دے طالب ہو، اللہ دے قرب دے متلاشی ہو، جنت دا حصول تے بہشت دا دخول چاہندے ہو، کہ اس دا ایکو ہی ذریعہ تے سبب ہے کہ خدا تعالی دے آخری پیغمبر آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پکی تے سچی غلامی اختیار کر لو۔ تاجدار مدینہ، تاجدار حرمین، خواجہ بدر و حنین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت دا پرہن اپنے گلیاں چ پہن لو۔ متعدی اطاعت، مقتدا دی اقتدا، پیشوا رہنما تے رہبر دی پیروی اس وقت تک ممکن ہی نہیں جس وقت تک مطاعت مقتدا نال پیار تے محبت نہ ہوئے، اور محبت تو شخص نال کیتی جاندی ہے جیڑا صورت دا بھی سونا ہوئے تے سیرت دا بھی سونا ہوئے۔ اے زمین دے فرش دے غتے، آسمان دی نیل گو چھت دے تھلے، ماوا نے بڑے بڑے پری پیک کرتے خوب رو انساناں نو جنم دیتا، اور میں تے کہا کرنا کہ میرے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام جیسا صورت دا سونا، سیرت دا سونا، اخلاق دا آلہ، کردار دا سونا، رنگ دا سونا، ٹنگ دا سونا، جلوت دا سونا، خلوت دا سونا نہ کسے ماں نے پیدا کیتا تے نہ کوئی ماں قیامت تک پیدا کر سکے گی۔ میرے رب نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام تے صورت دی بھی انتہا کر دیتی ہے تے سیرت دی بھی انتہا کر دیتی ہے۔ اور اہل حدیثاں دا حقا مسلک نوٹ کر لو، لیندے تو لگ کے چڑھتے تک، شمال تو لگ کے جنوب تک، آدم تو لگ کے این دم تک کوئی نہ انسان اس شان والا آیا کہ نہ قیامت تک آ سکے گا۔ گج کے بولو، نہ قیامت تک۔ ہن تسی پوچھو گے کہ کنی کو شان ہے، کنا مقام ہے۔ حضرت
سن ذرا، یزدانی تے آندا رہے گا، میں تے کہنا بشر ایسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، بشر ایسا ملتانیہ، بشر ایسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، نبی ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، بشر ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، نبی ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، بہت آئے ہدایت کے لیے دنیا میں پیغمبر، محمد جیسا پیغمبر نہیں آیا نہ آئے گا۔ یہ ناری وجیے ایڈا عظیم الشان اجتماع، اج شیراں وانگو گجنا جا ذرا، جے زندہ رہنا تے اج شیراں وانگو گج کے وکھانا اور دس دینا کہ اسی اجے ہیں وا۔ خدا دی قسم اٹھا کے کہنا کہ جب تک یزدانی دی جلد وچ جان ہے، جب تک میرے منہ وچ زبان ہے، اور میں کاموں کی تو بدلا وانگو گج داواں گا تے ملتان تے جا کے وس کے جاواں گا۔ کوئی دنیا کی طاقت سانو دبا نہیں سکتی، اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے، اور کوئی دنیا کی طاقت سانو خاموش کروا سکتی۔ بہت آئے ہدایت کے لیے دنیا میں پیغمبر، بہت آئے ہدایت کے لیے دنیا میں پیغمبر، محمد جیسا پیغمبر نہیں آیا نہ آئے گا، بولو نہیں آیا نہ آئے گا۔ خلیل اللہ بھی آئے، کلیم اللہ بھی، لیکن محمد پاک سا مظہر نہیں آیا نہ آئے گا، محمد پاک سا مظہر نہیں آیا نہ آئے گا، اگرچہ حسن یوسف کا چرچا ہے زمانے میں، محمد ساہوشی پہ کر نہیں آیا نہ آئے گا۔ میرا اعلان ہے لوگو، ملتان دیو، پاکستان دیو، سارے جہان دیو، میرا اعلان ہے لوگو، میرا اعلان ہے لوگو، محمد سے نبی برتر نہیں آیا نہ آئے گا، محمد سے نبی برتر نہیں آیا نہ آئے گا، بشر ان سے جہاں میں، بشر ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، نبی ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا۔ اور میں دس رہا ہاں جڑا ہر لحاظ نال پیغمبر ایڈا آلہ تے ایڈا افضل ہے، دسو ملتانیوں ایسے پیغمبر دا دامن چڑھ کے کسے ہور دا پکڑن تے جی کردا؟ سارے نہیں بولے۔ اور ایسے نبی دا دامن چڑھ کے کسے ہور دا پکڑن تے جی کردا؟ ایسے نبی دی نسبت توڑ کے کسے ہور نہ جوڑن تے جی کردا؟
ایسے نبی دی راہ چھڑ کے کسے ہور ڈنڈی تے ترن تے جی کردا ہے؟ ایسے پیغمبر دا طریقہ چھڑ کے کسے ہور دا اپنان تے جی کردا ہے؟ ایسے مصطفیٰ دی تابع داری چھڑ کے کسے ہور دے آکھے لگن تے جی کردا ہے؟ اہل حدیثاں دا تے وڈیاں روح نہیں کردا۔ اللہ تانوں اس پیغمبر دا سچا تابع دار بنائے۔ کبھی آواز ذرا صحیح کر دیتی۔ ہاں اطاعت مقتدا دی ابتدا میڈیا سروس پیشوا چینل رہنما تے یوٹیوب رہبر تے دی چلدا اس وقت تک ممکن ہی نہیں یزدان جس وقت تک شہید مطاعت مقتدا نال پیار تے محبت نہ ہوئے، اور محبت ہوئے گی تے اطاعت ہوئے گی، اطاعت ہوئے گی تے قیامت نجات ہوئے گی۔ اللہ انہوں مصطفیٰ دی محبت نصیب فرما، او دے بعد اطاعت نصیب فرما، تے او دے بعد پھر قیامت نو نجات نصیب فرما۔ تو سا کہنا ہے اہل حدیث بھی نبی نہ محبت کرتے نے۔ سنو میرا ذرا مسلک نوٹ کر لو، میرا مسلک یہ کہ جدوں آمنہ دے لال نال محبت نہیں ہوتا ایمان ہی نہیں، تے محبت کیسی کنی کو؟ ایک پاسے آمنہ دا لال ہووے، ایک پاسے ماں باپ ہووے، ایک پاسے آمنہ دا لال ہووے، ایک پاسے زنو فرزند ہووے، ایک پاسے آمنہ دا لال ہووے، ایک پاسے مالو منال ہووے، ایک پاسے آمنہ دا لال ہووے، ایک پاسے خیشو اقارب ہون، ایک پاسے آمنہ دا لال ہووے، ایک پاسے کوٹھیاں بلڈگاں بغات زمینہ ہون، ایک پاسے امام کائنات ہووے، ایک پاسے ساری کائنات ہووے، ایک پاسے صاحب قرآن ہووے، ایک پاسے سارا جہان ہووے۔ اور اہل حدیث دا مسلک ہے کہ ساری کائنات جاندی ہے تے جائے، امام کائنات نہ جائے، سارا جہان جاندہ تے جائے، صاحب قرآن نہ جائے تے رحمان نہ جائے۔ تسا کہنا جناب دا ثبوت کی ہے، دی دلیل کی ہے؟ سن قرآن سپارہ 10واں نکل آیا۔ اللہ فرماتے ہیں قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ انہاں ساریاں دے سینے اج قرآن دے نور نال منور فرما۔ تڑپ جاؤ تڑپ جاؤ، ترجمہ سن لو۔ قل ان کان آباؤکم و ابناؤکم، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جڑا اج درود نہ پڑے گا وہ لعنتی جے رحمتی نہیں دے۔ اللہ تانوں لعنتی نہ بنائے، رحمتی بنائے۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، تسی کہہ دیو، اعلان کر دیو، اگر تواڈے ماں باپ و ابناؤکم، تواڈے بیٹے تے تواڈیاں بیٹیاں،
وَإِخْوَانُكُمْ تُوَڈے پائی تے تُوڈیاں بہناں وَأَزْوَاجُكُمْ تُوڈے خاوند تے تُوڈیاں بیویاں وَعَشِيرَتُكُمْ تُوڈی برادری تے قبیلہ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا مال جنوں کماندے تے جمع کردے ہو وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا او سوداگری جدے نقصان تو ڈردے ہو او سوداگری جدے نقصان تو خائف ہو وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا او تواڈے مکان کوٹھیاں بنگلے جنہاں نو پسند کردے ہو احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ اے ایمان والو اگر تانوں انہاں چیزاں دے نال اللہ نالوں خدا نالوں اور دے مصطفیٰ نالوں تے رب دی راہ وچ جہاد نالوں زیادہ پیار ہے فتربصوا حتی یاتی اللہ بامرہ پھر تسی اللہ دے عذاب دے منتظر رہو واللہ لا یہدی القوم الفاسقین پتہ لگا میاں جیڑا انہاں چیزاں نال خدا تے مصطفیٰ نالوں زیادہ پیار کردا ہے او ایمان والا نہیں او فاسق فاجر ہے اللہ تانوں پکا تے سچا مومن بنا دے وے تے نبی دا سچا محب بنا دے وے تے مصطفیٰ دا سچا تابعدار تے پیروکار بنا دے وے اور میرے برادر صحابہ رضوان اللہ علیہ مجمعین نے ان آیات دی تفسیر بن کے وخا دیتا ہے میرے نبی دے پروانیاں نے میرے آقا دے یاراں نے ان آیات دا مصداق بن کے وخا دیتا ہے اوے آ دیکھ لے خاں میاں ایک پاسے میرا نبی ہے ایک پاسے میرا پیر و مرشد ہے ایک پاسے زنو فرزند نے مال و دولت وطن کربار خیس و قارب ساری کائنات صحابہ نے ساری کائنات نو ٹھکرا دیتا پر امام کائنات دا دامن چھڈیا ہی نہیں اوے اللہ تینوں اے جی محبت نصیب فرمائے آمین کہہ دے بابا جی آندے نے حب نبی دی جس دل اندر قدم مبارک پاوے او حب نبی دی جس دل اندر قدم مبارک پاوے اس دل تائیں قرب حضور درجہ دتا جاوے تے فرماندے نے جنہ دلاں وچ حب نبی دی اللہ تعالی نصیب فرمائے اور جنہ دلاں وچ حب نبی دی چانن نور ایمان علی شان انہاں دے رتبے لنگ گئے اسمان میدان بدر ذرا میرے وال سارے تک لو تے قرآن دیاں زیارتاں کر لو میدان بدر وچ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک پاسے نے تے مقابلے تے جڑا لشکر آیا کفار دا او دے وچ میرے صدیق دے اپنے بیٹے عبد الرحمن بن ابی بکر نے
اے بعد وچ مسلمان ہو جاندے نے تے کہندے نے ابا جان تسی میدان بدر وچ بار بار میری تلوار دے اگے آندے سو تے میں تانوں باپ سمجھ کے معاف کر دیندا سا. میرے صدیق فرماندے نے اے میرے بیٹے عبد الرحمان تو تے مینوں باپ سمجھ کے معاف کر دیندا رہا ہے پر کعبہ دے رب دی قسم جے کتے میدان جنگ وچ تو میری تلوار دے سامنے آ جاندا میں تینوں کدی بھی بیٹا سمجھ کے معاف نہ کردا بلکہ آمنہ دے لال علیہ السلام دا دشمن سمجھ کے تیرا گلا کٹ کے زمین تے چھٹ دیندا. اے ہے صحابہ دا پیار محبت. امیاں نہیں سمجھ آئی میدان احد گمشان دی جنگ ہوئی ہے تے کوئی شہید ہویا کوئی زخمی ہویا اعلان کرن والے اعلان کر دیتا افواہ پھیلان والے نے افواہ پھیلا دیتی کہ لوگو او صحابیوں او مسلمانوں تواڈے محمد نو شہید کر دیتا گیا ہے صلی اللہ علیہ وسلم. ایک مائی انصار دی مدینے اور پروانہ وار تر دی ہے دوڑ دی جا رہی ہے ٹھیڈا لگدا تے ڈگ پیندی ہے پھر اٹھ دی ہے پھر ڈگ دی ہے پھر اٹھ دی ہے دوڑ دی جا رہی ہے راہ چ ایک ملن والا ملدا ہے او پوچھدا ہے اے بی بی کدھر جا رہی ہیں آندی ہے میں سنیا کہ میرے آقا علیہ السلام شہید کر دتے گئے نے. مائی نو او کہندا اے بی بی تیرے محمد پیغمبر تے زندہ نے او تے بخریت و سلامت نے ہاں میدان جنگ وچ تیرے باپ نو شہید کر دیتا گیا ہے. او مائی جدا فضا نہیں کر دی انا للہ دے ترانے پڑھدی ہے تے اگے بڑھدی جا رہی ہے چند قدم اگے جاندی ہے اونوں ملن والا کوئی ملدا ہے اے بی بی اما کدھر جا رہی ہیں کہندی ہے مینوں ویرا پتہ لگا کہ میرے پیرو مرشد علیہ السلام شہید کر دیتے گئے نے. او کہندا بی بی تیرے آقا تے زندہ و سلامت نے بخریت و بافیت نے ہاں ہاں میدان احد دے اندر تیرے خامد نو شہید کر دیتا گیا ہے. مائی انا للہ پڑھدی ہے تے اگے بڑھدی جا رہی ہے اگے جاندی ہے ایک ملن والا ملدا ہے کدھر دوڑی جا رہی ہے آندی ہے پتہ لگا کہ میرے آقا نو شہید کر دیتا گیا ہے او تے نہیں ہوئے او تے بسلامت نے چین نہیں آئے گا جب تک جا کے اپنی اکھاں نہ زندہ نہ تک لواں گی. او آندا بی بی او تے زندہ نے ہاں میدان احد وچ تیرے بیٹے تے پائی نو شہید کر دیتا گیا ہے. مائی انا للہ دے نغمے الاپ دی اگے بڑھ رہی ہے میدان احد وچ جاندی ہے تے جا کے میرے پیرو مرشد دا چہرہ تک دی ہے اپنے آقا دا چہرہ انور تک دی ہے تے پکار اٹھ دی ہے کل مصیبت بعد کا جلالو. او سونیا ایک پاسے باپ شہید ہو جائے ایک پاسے خامن شہید ہو جائے ایک پاسے بیٹے دا گلا کٹ دیتا جائے ایک پاسے پرا ذبح کر دیتا جائے سونیا اے سارے صدمے ہیچ نے جے تو زندہ تے سلامت میں بھی باپ بھی شوہر بھی برادر بھی فدا ایسا ہے دین تیرے ہوتے ہوئے کیا چیز ہے اے تے اونا لوکاں دا پیار ہے اے تے اونا لوکاں دی محبت ہے امیاں سب خوش جائے سب کٹ جائے نبی رہ جائے خدا رہ جائے خدا مصطفیٰ رہ جائے قرآن رہ جائے صاحب قرآن دا فرمان رہ جائے توحید رہ جائے رسالت رہ جائے اج مولوی تیرا حالے وے اوتھے تے حالے سب کچھ جاندا تے جائے نبی نہ جائے تے مولوی تو آنا نبی جائے تے جائے پر جمعرات نہ جائے. صحابہ آندے نے بال بچہ ذبح ہوندا تے ہو جائے نبی نہ جائے مولوی آندا نبی جاندا تے جائے چالیا نہ جائے. اے تیریاں محبتاں نے اور اس وقت دے اہل حدیثاں دے پیار نے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہندا قرون اولا دے اور اہل حدیثاں نے آمنہ دے لال دے واسطے
وطن قربان کر دیتے، گھر بار قربان کر دیتے، بال بچے قربان کر دیتے، سیمو در قربان کر دیتے، اپنی جانا دے نذرانے دے دیتے، سب کچھ جانتا تے جائے آمنہ دا لال نہ جائے۔ سنو سنو، جیڑا پرچم وہ لہرا گئے نے، جیڑا چنڈا وہ لہرا گئے نے، جب تک اہل حدیث دا ایک ایک فرزند زندہ اسی اپنے آپ خنجر مروا لواں گے، بچے ذبح کروا لواں گے، لیکن جیڑا توحید و سنت دا پھریرا انہاں لہرایا اسی انہوں سر نگو نہیں ہون دیواں گے۔ میرے برادر، میں دس رہا وا، ایک ہور مائی آئی آ ویکھ لے، اے غزوہ تبوک دیاں تیاریاں نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اعلان فرماندے نے کہ جو جو کسے کولو پجدا سر دا حصہ پائے، کوئی تیرو تفنگ لے آیا ہے، کوئی سامان جنگ لے آیا ہے، کوئی سیم و زر لے آیا ہے، کوئی سواریاں پیش کردا ہے، اور ملتانیاں میرے ول تک لے، ایک بی بی ہتھاں تے دودھ پیندا بچہ چک کے لے آندی ہے، آن کے آندی ہے، اے میرے آقا، اے میرے کو سرمایہ حیات ہے، اینوں قبول فرما لو۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، اے بی بی تیرے اس بچے نو قبول کر کے کی کران گے؟ دشمن دا مقابلہ کران گے یا تیرے بیٹے دی حفاظت کران گے؟ اس مائی نے جڑا جواب دیتا وہ آبے ذر نہ لکھن دے قابل ہے، وہ آندی ہے محبوبہ اے تے مینوں وی پتہ ہے نٹھن جوگا نہیں، اے تے مینوں وی نظر آوندا ہے تلوار چلان جوگا نہیں، اے تے میں وی سمجھنی ہاں دشمن دا مقابلہ کرن جوگا نہیں، پر میرے دل دی تمنا تے تڑپے وے جدوں میدان جنگ وچ دشمن دے تیر تواڈے والوں او دو اگے چوک کے تیراں دے میرے پتر نو کر دینا، تاکہ محبوبہ جیڑا تیر لگے میرے بیٹے نو لگے تے میدان جنگ وچ تانوں کوئی تکلیف نہ پہنچے۔ بابا جی آندے نے جنگ تبوک تیاری کی تھی، اور جدو رسول الہی ایک مائی دا ایک کوئی بیٹا او پاس رسول آئی، خدمت اندر حاضر ہو کے ادب و عرض سنایا، آئی مال خزانہ میرا میں چولی تیری پایا، نبی کیا رکھ خدمت اندر نہ کرے دلیری، مائی کیا کافی منو حب محمد تیری۔ پروانے آشاں تے ترانے اس واسطے گانے ساڈے وڈیاں دیاں ویکھ لے خاں مثالاں اے نے، واقعات اے نے، انہاں دیاں کہانیاں اے نے، انہاں دیاں داستاناں اے نے، ہم ویکھ لے خاں میرے برادر میدان حدیبیہ آفتاب نبوت جلوہ فروز نے کہ شمع رسالت دے پروانے 1400 دی تعداد وچ ارد گرد بیٹھے ہوئے نے، تے کافراں دا سفیر مکیوں آ جاندا اے دا نا عروہ ہے، سقف قبیلے دا عروہ سقفی ہوندا، حالات دا جائزہ لیندا، اے جہاں عروہ پتا لیا محمد تے او دے ساتھی کس حال وچ نے، آن کے تکدا کی ہے بخاری شریف اندر موجود ہے، آندا ہائے ویندا آوندا ویندا آوندا تے
تے تکدا ہے حالات دا جائزہ لیندا ہے کی ویندا جدوں محمد صلی اللہ علیہ وسلم تھوک دے نے صحابہ تھوک دی چھٹ زمین تے نہیں پہن دیندے تے جدوں میرے آقا وضو کر دے نے صحابہ وضو دے پانی دا قطرہ زمین تے ڈگن نہیں دیندے تے جدوں میرے آقا تکلم فرماندے نے گفتگو فرماندے نے ادوں ہو دا عالم طاری ہو جاندا ہے سناٹا طاری ہو جاندا ہے اے سارا منظر تکدا ہے واپس مکے جاندا ہے جا کے کہندا مکے والےو میں بڑے بڑے شہنشاہاں دے درباراں چ گیا بڑے بڑے حکمراناں دے تخت و تاج ویکھے نے انہاں دے دربار ویکھے نے پر جہے جی عزت جہے جی احترام جہے جی تعظیم جہے جی توقیر جہے جی تعذیب جہے جی پیار تے محبت میں محمد دے صحابہ نو کردیاں دیکھیا کائنات وچ میں کتے دوجی جگہ دیکھیا ہی نہیں کی ویکھ کے آیا اے الفضل ما شہدت بہلادا ملتانیوں بزرگ علی نہیں ملتی جویں میں تھا کی تک کے آیا کی ویکھ کے آیا آندا وضو قطرے گردے اور پج پج کے پکڑن وضو قطرے گردے میرے وال ویکھ ذرا وضو قطرے گردے اور پج پج کے پکڑن محبت نال مل دے رخساراں نو ڈٹھا گرے تھک دی ایک چھٹ نازمی اتے میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا اے تے محبت اے تے پیارے امیاں اے ہے عقیدت اے ہے فریفتگی اے ہے شیفتگی اے نے اہل حدیث اس وقت دے کہ تن من نبی تو قربان کر دیندے نے اج دے اہل حدیث نبی دی حدیث تو سب کچھ قربان کرنوں تیار ہے یزدانی تے بیان کرے گا ایک پاسے خدا دی توحید کرے گا ایک پاسے مصطفیٰ دی شان بیان کرے گا ایک پاسے قرآن بیان کرے گا ایک پاسے نبی دی حدیث بیان کرے گا مسلک اہل حدیث بیان کر اور جیڑے مسلک واسطے میں خنجر کھاواں جیڑی توحید واسطے اپنے جسم نو زخمی کراواں خدا دی قسم اٹھا کے کہنا دن ادھروں تے چڑھ سکتا ہے سورج ادھروں تے چڑھ سکتا ہے یزدانیوں توحید نو بیان کر تو کبھی بات نہیں آ سکتا میرے برادر آوے میرا عقیدہ کی ہے تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں آکھو سبحان ڈر دیو تھانے تے میں ہی جانا جدو جانا ہے تساں تے گھر تر جانا ہے تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں او چن نو وی کر کے دکھنوار دیواں تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں ایسے نبی تو وطنوار دیواں ایسے نبی تو وطنوار دیواں ایسے میں پھول تو چمنوار دیواں میں اتر نال مشکے ختنوار دیواں اتر نال مشکے ختنوار دیواں
تنوار دیواں تے منوار دیواں. گل سن لے ذرا، پیار نہ سن لے، محبت نہ سن لے، میرے دعوے دی دلیل سن لے. ہائے میں اولاد پینا پائی وار دیواں، میں اولاد پینا پائی وار دیواں. قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتم میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس وجواد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین. میں اولاد پینا پائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں. اور سردار جگ تو میں جگ وار دیواں، سردار جگ تو میں جگ وار دیواں. او دی جتی اتوں میں پگ وار دیواں. سردار جگ تو ملتانیا، سردار جگ تو میں جگوار دیواں. ادی جتی اتوں میں پگوار دیواں. تے سارگ دی رگوار دیواں. مدینے دے چن تو میں چنوار دیواں. او چن نو وی کر کے دو کھنوار دیواں. تنوار دیواں تے منوار دیواں. میرے برادر میں دس رہا ہاں کہ اس نبی نال اس درجہ تک پیار ہوئے گا، محبت ہوئے گی تے پھر نبی دی اطاعت نصیب ہوئے گی. اللہ تانوں دونوں چیزاں نصیب فرمائے. تے جے نبی دی اطاعت نصیب نہیں تے خدا دی قسم نجات نصیب. سارے بولو ہاں. او آخری انسان تک بولو، لیندے دے چڑھدے دے سجے دے کھبے دے سامنے دے اتے دے تھلے دے سارے بولو جیڑا نبی دا تابعدار نہیں او خدا دا وی یار نہیں. بولو خدا دا وی، پاویں شاہ ہوری ہون، پاویں پیر ہوری ہون، پاویں مفتی صاحب ہون، پاویں ملنگ ہوری ہون، پاویں کوڑے شاہ ہوری ہون تے پاویں نانگے شاہ ہوری ہون. جیڑا نبی دا تابعدار نہیں اچھی بولو رب دا وی یار. تواڈے پتہ نہیں ملتان کو کوڑے شاہ ہے کہ نہیں، ساڈے تے ادھر فلڈ آیا ہے. اچھا، اور نالے کوڑا نالے شاہ، گل سمجھ جاتا ہے. نالے کوڑا نالے میں تے کہنا ڈنکے دی چوٹ کہنا جیڑا کوڑا ہے او شاہ نہیں تے جیڑا شاہ ہے او کوڑا. اچھا، میری پچھلے دنوں چ نا ساڈے ادھر حافظ آباد ایک منڈی اوتھے تقریر سی سنی جے. میں اوتھے گیا تے میں آکھیا جے گھوڑا شاہ ہوندا تے میں پوچھنا پھر شاہ ہوری لد بھی کردے ہونے نے. کیوں جی ٹھیک ہے. اور پھر جے گھوڑا شاہ ہے تے شاہ ہوراں نوں لد بھی آوندی ہونی ہے. جے گھوڑا شاہ ہے تے شاہ ہوری ٹانگ اگے بھی جپدے ہونے نے. تے جے کوڑے ہوری شاہ میں تے توڑی دانا بھی کھاندے ہونے نے. تے شاہری پھر پھک نو بھی کدی کدی برک مار لیندے ہون گے.
امی آئے ٹبری پاگلاندا ہے، اے ٹگ ٹبری بے عقلاندا ہے، اے منڈی ساری کملیاں دی ہے، جیڑا کوڑا ہے او شاہ نہیں، اچھی بولو جیڑا شاہ ہے او کوڑا، اسی تے مندے ہی نہیں، اسی تے مندے ہی نہیں، جا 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 اے جے تیرے ولیاں نو یزدانی نہیں مندا، نہیں مندا، نہیں مندا، لالا زور نہیں مندا، میں انہاں نو ولی نہیں مندا، گلوں بھی ننگا لکوں بھی ننگا۔ ایمان نہ دسو ہے ولی ہے کہ ڈنگر ہے؟ ہاں بولو، جڑا نہ بولے وہ بھی ڈنگر، بولو یہ ولی ہے کہ ڈنگر ہے؟ ہاں بولو ڈنگر ہے کہ ولی ہے؟ کیوں؟ اچھا دسو جی، حضرت شیخ الحدیث صاحب کدی سنڈے نے پگ بنی ہے؟ بولو، اب بولو کدی مجھ نے سلوار پائی ہے؟ سامنے والے بولو، اب کدی بکری نے برقع لیا؟ اچھا دسو کدی گھوڑے نے پینٹ پائی ہے؟ کھوتے نے کدی پجامہ پایا؟ پتہ لگا ڈنگر کپڑے نہیں پاندے، اے ولی نہیں اے ڈنگر نے، اے ولی نہیں اے ڈنگر نے، میں نہ ڈنگراں نو ولی نہیں مندا، جا زور لالا تو سدنا پنگیاں ملنگاں دے ول، میں سدنا زبیرا بلالاں دے ول، تو سدنا سسیاں تے ہیراں دے ول، میں سدنا وا بدرے منیراں دے ول، اور تو سدنا پیراں فقیراں دے ول، میں سدنا جگاں دے پیراں دے ول، تو سدنا قبراں مزاراں دے ول، ملتانیاں تو سدنا قبراں مزاراں دے ول، میں سدنا نبی دیاں شہراں دے ول، جا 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 تو لئی پھر چکی پھر اے جیاں ولیاں نو لے جا کر، کسے اوکھے ویلے کم آ جانی گے، اسی نانگیاں نو ولی مندے۔ میرے برادر، میرے عزیز، میرے بھائی، میرے بزرگوں اور میرے ساتھیوں، میرے سجنوں، میں دس رہا ہاں، جڑا نبی دا تابعدار بہ جا پانی نہ دے کو کربلا چ وڑے ہیں، تینوں ترے لگی ہے تو جا کے باہر پیا، گڑبڑ نہ کری، میں دس رہا ہاں جڑا نبی دا تابعدار نہیں، او بولو رب دا بھی یار، تے کچھ بھی نہیں لگتا، پاویں نبی دا پیو ہووے، غصہ نہ کریا جے، پاویں نبی دا باپ ہووے، پاویں نبی دا بیٹا ہووے، میرے وال تک لو، میرے ہاتھ چ قرآن پھڑیا ہویا جے، پاویں نبی دی بیوی ہووے، پاویں نبی دی بیٹی ہووے، پاویں نبی دا چاچا ہووے، پاویں نبی دا تایا ہووے، پاویں نبی دا رشتہ دار ہووے، اور جیڑا آکھے نہیں لگدا نبی دیا تابعداریاں نہیں کردا، او کدی بھی نجات پائے گا، تے جیڑا نبی دا تابعدار بن گیا ہے، او پاویں نبی دا کچھ نہیں لگدا، ہائے ہائے پاویں نبی دا کچھ نہیں لگدا، پاویں کو جائے، پاویں کالا ہے، پاویں حبشی ہے تے پاویں یمنی ہے، خدا دی قسم جڑا آکھے لگ گیا جن نبی دیاں تابعداریاں کر لیاں نے، تے بابا جی آندن لگ نے جنت کوثر نہراں دوروں آون والے، لگن جنت کوثر نہراں دوروں آون والے، حکم نبی دا موڑن والے، رب نے دور نکالے، عربوں حبشوں شام عراق چانن گیا اگے،
نصیب نبی دے چاچے اور رہ گئے نے وچ ہنیرے پروانے ہواواں ٹھنڈیاں آ رہی نے جونکے ہواواں تے آ رہے نے رب چاہندے نے کہ میرے بندے رج رج کے قرآن سن لین ہن قرآن سن لو ایک نبی ہے اچھی بولو ہاں ایک او اپنے پتر نو آندا یا بنی یار کب مانا ولا تکم الکافرین اے میرے بیٹے ترجمہ اے میرے بیٹے آپ کشتی تے چڑھ جا اے ایمان والے 40 چڑھے ہوئے نے تم ہی آ کے چڑھ جا تم ہی آ کے بہ جا سوار ہو جا تے انہاں نال نہ رہو اگوں پتر جواب دیندا قال سآوی الی جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر الله الا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين ترجمہ سن لو تے فیصلے کر لو آندا ابا جی میں تہاڈی کشتی تے نہیں بہنا میں پہاڑ تے چڑھ جاواں گا آوازاں اوندیاں نے اج گل پہاڑ دی نہیں اج گل اونچان دی نہیں اج گل اونچے جگہ چڑھ جان دی نہیں اج گل ٹیلیاں تے بہ جان دی نہیں اج گل تے ہو رہی ہے نبی دی تابعداری دی او جیڑا نبی دا تابعدار ہے او تے جیڑی کشتی پانی تے تیر رہی ہے ایدے تے سوار ہو کے بھی بچ جائے گا تے جڑا نبی دا تابعدار نہیں پاویں نبی دا پتر ہے پاویں بیٹا ہے نبی زادہ پیغمبر زادہ ہے وہ چوٹیاں پہاڑاں تے بھی چڑھ جائے گا وہ نہیں بچ سکے گا یہ گلاں ہو رہیاں نے وحال بینہم الموج فکان من المغرقین آئی ایک ٹھل آئی ایک لہر باپ دے ویندیاں ویندیاں اونوں غرق کر دیندی ہے اور میرے برادر میں دسنا کی چاہنا پاویں نبی دا حضرت بیٹا ہووے او اپنے پیو نبی دی آنکھیں نہیں لگدا کہ نبی باپ بھی اونوں رب دے عذاب تو بچا سکدا نہیں بچا سکتا تو ہن میں پوچھنا پیار نہ محبت نہ جھگڑا نہیں لڑائی نہیں غصہ نہیں میں پوچھنا جے نبی دا بیٹا نبی دی آنکھیں نہ لگے او تے نہیں نجات پا سکدا تے جے امتی نبی دی آنکھیں نہ لگے لگ دے ہو بولو ہاں لگ دے ہو اور سارے بولو نبی دی آنکھیں لگ دے ہو اچھا کچھ بولے چنگا منہ پہ ہاتھ پھیر کے بولو ہاں سارے نبی دی آنکھیں لگ دے ہو اچھا کوئی 4 وال ہونے نا چہرے اتنے اب بولو سارے نبی دی آنکھیں لگ دے ہو انج بھی نال کرو ہاں والا کنے کو وال ہاتھ وچ آوندے دے اللہ تانوں سارے نو نبی دا سچا تابعدار بنائے بابا جی کی آندے نے ہائے مولانا کہندے نے محمد کی جس کو الفت نہ ہوگی اور محمد کی جس کو الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی کرے جو اطاعت محمد کی دل سے اس
سے پیر و مرشد کی حاجت نہ ہوگی بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا محمد سے جس کو عقیدت نہ ہوگی محمد سے جس کو عقیدت نہ ہوگی میں دس رہا ویخ لا ایتھے تے بیٹا تے باپ نے اے ابا جی مینوں تیری کشتی تے چندیاں لوڑا ہی نہیں ساوی تلا جبل یاسمنی من الماء قال لا سم اليوم من امر الله الا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين اللہ سارے نبی دا تابعدار بنا میرے بابا جی آندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں اے اللہ تانوں نبی دے لڑ لائے آمین تے کہہ دیو جو لڑ لگیاں سو تر گئیاں مولانا جو لڑ لگیاں سو تر گئیاں پار سلامت گئیاں ایس نگر جس جاتی پائی او گنہگار نہ رہیاں تے جس نے نافرمانی کی تھی نو نبی دے پتر وانگو جس نے نافرمانی کی تھی کم کیتے منمانی او قد پار سلامت گئیاں او غرق ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو ملتان دے آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی او پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی تے باپ بیٹا نہیں ایتھے تے میاں باپ نبی ہے آ تینوں ایک ہور نبی دی ملاقات کراواں ایتھے بیٹا نبی ہے تے بیٹا اپنے باپ نو آندا پیا یا ابت لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا پھر آخو سبحان اللہ جڑا نہ آخے رب کر کے دا منہ ہی سیپ جائے اے ابا جی حضرت دیکھو بیٹا پیا پیو نو آندا یا گل سنن والی آئی آ قرآن سن لے رب دا قرآن سن لے رحمان دا قرآن سن لے زبان حبیب الرحمان سن لے اور میاں قرآن دیاں بارشاں وسن لگیاں نی اپنے ذرا کواڑ کھول لے اپنے سینیاں دے دروازے کھول لے اے کہندا یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا ترجمہ کیے ابا جی لما تعبدو ما لا يسمع جڑے سندے ہی نہیں ولا یبصرو جڑے ویندے ہی نہیں ولا یغنی عنک شیئا جے دو
دکھ تانوں پہنچے ہٹا نہیں سکدے، اے رب ہو سکدے ہی نہیں، تسی بھی اچھی بولو اے رب ہو سکدے۔ پنجابی چ پتا جے دا کی ترجمہ ہے؟ ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ اے ابا جی جڑے بولے تے انے نے تے ولا یغنی عنک شیئا، ہتھی پیری بھی کچھ نہیں کرن جوگے، لولے لنگڑے نے، اے انے بولے لولے لنگڑے رب ہو سکدے نہیں ہو سکدے۔ اہل حدیث بھی انیا بولیاں تے دبیاں دبیاں ننگیاں نانگیاں نو رب نہیں مندے، ولی نہیں مندے، مشکل کشا نہیں مندے، حاجت روا بولو نہیں مندے، اور خدا دی قسم اٹھا کر نہ داتا نہیں مندے۔ نعرہ تکبیر، میرے ربانی، علامہ یزدانی، جڑے قبراں چ نپے نے، جڑے مٹیاں چ نپے نے، جڑا قبر وچ تر گیا او داتا نہیں، جڑا داتا ہے او دی قبر نہیں، جدی قبر ہے اچھی بولو داتا۔ ایڈی موٹی گل تہاڈی سمجھ نہیں آندی؟ ملتانیوں تسی تے اے ملتان تے شہری قبراں دا مزاراں دا تے شہری جڑا اے میاں مقبریاں دا تے شہری قبرستاناں دا، اس واسطے گل ذرا ہوش نہ سن لو، ہوشیار ہو کے سن لو، بیدار ہو کے سن لو۔ میاں جڑا آپ مشکلاں چ آ جائے، جڑا آپ مصیبتاں چ پھس جائے، جڑا آپ بیمار ہو جائے، جنوں آپ نو میاں تاپ چڑھ جائے، جڑا آپ جڑا او ڈب جائے، جڑا آپ مصیبتاں پریشانیاں چ پھس جائے، جڑا آپ بے اولاد ہو جائے، جدی آپ بگڑی نہ بنے، او کدی بھی مشکل کشا تے حاجت روا ہو سکدا۔ اد میں تے آنا تے میں آندیا رہنا، جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہندا، جنوں خود مشکلاں آون اور نہیں مشکل کشا ہندا، جو عابد خود ہووے لوگو اور نہیں معبود ہو سکدا۔ شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا۔ اے بیٹا باپ نو پیاندا اے ابا جی، جی جی پترا کی آنا یا ابت انی قد جانی من العلم ما لم یاتک فتابعنی، مسئلہ حل ہون لگا، فتابعنی احد کا صراطا سویا۔ اے ابا جی میرے کو علم نبوت آ گیا، تواڈے کو نہیں آیا، فتابعنی میرے پیچھے لگو۔ پتر پیو نو آندا فتابعنی میرے پیچھے لگے گا، اے ابا فتابعنی میری پیروی کرے گا، احد کا صراطا سویا۔ ابا میرے پیچھے لگے گا، اے رائی سدھی، اے صراط سویائی، اے ابا سدھی رائی جڑی پل صراط تو ننگ کے رب دیاں جنتا چ جاندی ہے۔ پتا یہ لگا کہ جے نبی دا باپ بھی ہووے تے نبی دی آنکھیں نہ لگے، اچھی بولو بخشیا جاندا؟ تے گل سن لو، تے گل ایک ہور آ گئی ہے میرے سامنے، ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما ولم يغنيا عنهما
تحما من اللہ شیئا وقیل ادخل النار مع الداخلین۔ دو نبیاں دیاں بیویاں نے، دو نبی نے دعاں دے نکاح وچ نے، نبیاں دے آنکھیں نہیں لگدیاں، فخانتاہما رب دی توحید وچ خیانت کردیاں نے تے نبیاں دیاں رسالتاں وچ خیانت کردیاں نے، تابعداریاں نہیں کردیاں۔ اللہ فرماندے نے فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا۔ او نبی اپنیاں بیویاں نو رب دی گرفت تو بچا نہیں سکے۔ وکیل ادخل النار مع الداخلین۔ اے ہے اللہ دا قرآن، اللہ انہاں دے سینے منور فرما۔ میاں اسی تے جتھے جاواں گے قرآن سناواں گے، اسی تے گلی گلی جاواں گے، نگری نگری جاواں گے، بستی بستی جاواں گے، شہر شہر جاواں گے، خدا دیاں توحیداں دے نغمے الاپاں گے، مصطفیٰ دی سنت دے ترانے گاواں گے۔ ساڈے مخالف پریشان ہو گئے نے، اس واسطے ساڈے مخالف جڑے نے بخلا گئے نے۔ آفت جی بخلاہٹ دی دلیل ہے کہ ہون آندے نے او یزدانی نو سوائے مارن دے ہور کوئی چارہ نہیں۔ گل کی ہے گل اصل چے کہ او آندے نے تے گالیاں ہی گالیاں، اسی آنے ہاں تے ایتا ہی ایتا۔ انہوں نے سدن والے ہونا آدھے نے اور چوڑے جانتی ہے جی تیرے کو گالیاں ہی سننیاں سن تے 10 روپیے دے کے اسی جمع دار کو نہ سن لیں دے۔ انہوں نے بلان والے بھی اکتا گئے نے، ادھر بکواس ہی بکواس ہے، ادھر قرآن ہی قرآن ہے، ادھر گالیاں ہی گالیاں نے، ادھر ایتا ہی ایتا نے، ادھر خرافات ہی خرافات ہے، تے میاں ادھر نبی دی حدیث ہی حدیث ہے، تے رب دا قرآن ہی قرآن ہے۔ بخلا گئے نے اس واسطے کہ لوگ تڑا تڑیل حدیث ہو رہے نے۔ جاؤ ہاں میرے علاقے چ جا کے پوچھ لو، حافظ آباد دے کول ایک پنڈ ہے، یزدانی دی ایک تقریر ہوئی ہے تے سارا پنڈ اہل حدیث ہو گیا۔ لوگ سمجھن تے مجبور ہو گئے میں، حق حق ہو گیا، باطل باطل ہو گیا۔ آ دیکھ ڈالے بلے بلے بلے، الحمدللہ وہابیاں دا فلڈ آیا، وہابیاں دا ماشاءاللہ فلڈ آیا۔ اینے وہابی تے منہ ترکن تے کئی بلتی رڑ جاندے نے۔ تڑا تڑ لوگ اہل حدیث ہو رہے نے۔ گل کی ہے لوگ آندے نے میاں اینی مہنگائی وچ روز ختم دوانا وارا نہیں کھاندا۔ کون روز پہ ختم ہی دوائے؟ دن ختم رات ختم، دن ختم رات ختم، صبح ختم شام ختم۔ آپ نہیں ختم مولوی ہوندا، لوکاں نو ختم کری آوندا ہے۔ فلانے دی بیبے مر گئی ہے ختم شریف ہوئے گا، فلانے دا پیو مر گیا ختم شریف ہوئے گا، فلانے دی دھی مر گئی او دا ساتا چالیا ہوئے گا۔ کدی نہیں مولوی نے آکھیا میرا پیو مر گیا تے او دا چالیا ہوئے گا۔ لوکاں دے کھائی جاندے، لوگ سیانے ہو گئے نے۔ پڑھیا لکھیا طبقہ، کالجی طلبا، یونیورسٹیاں دے طالب علم، پڑھیا لکھیا طبقہ یہ بات سمجھن تے مجبور ہو گیا، منن تے مجبور ہو گیا کہ کائنات میں کوئی سچا مسئلے کے اور کتاب و سنت مبنی کو دعوت دیتے ہو، دعوت اہل حدیث ہے۔ میرے برادر آویخ لے ہاں ذرا، میں تے دس رہا ہاں
جے نبی دے آکھے او دا پیو بھی نہیں لگدا اچھی بولو بخشیا جائے گا نہیں جائے گا تے تساں آکھنا اے آکھے لگن دی کوئی گل ضروری ہے نبی دی تابعداری بہت ضروری ہے اے کتھے کو لکھیا ہے کہ نبی دی تابعداری کرو اور میں تے شروع وچ آتی ہے پڑھی ہے آہاں دن چڑھ جائے رات مک جائے اگلی رات پہ جائے تے دن مک جائے ہفتے مک جان مہینے مک جان خدا دی قسمیں پر میرے نبی دی شان مکن وچ نہیں ہوندی آ ویکھ لے قرآن سن لا بولو قرآن سنتا جی کردا جے آ سن لو قرآن سن لو کتنی آواز آتی ہے پئی میرے رب فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا ترجمہ سن لو پروانیو او شخص جڑا اللہ دی اطاعت کردا تے او دے رسول دی کردا اونوں اللہ ساتھ نصیب فرمان گے منعم علیہم لوکاں دا من النبیین والصدیقین نبیاں دا ساتھ صدیقاں دا شہیداں دا نیکوکاراں دا وحسن اولئک رفیقا پروانے ایک اور مقام سن لو کتنی آواز آتی ہے میرا رب کہندا ہے من یطع الرسول فقد اطاع اللہ ومن تولى فما ارسلناك عليهم حفيظا میرا رب کہندا جن نے رسول دی اطاعت کیتی اونے میری کیتی اب بولو کدی کیتی جن نے رسول دی کیتی اونے کدی کیتی اللہ دی کیتی تے ساڈے مولا نے کہندے نے آندے نے محمد کا فرما ہے فرما خدا کا جو منشا خدا کا وہی مصطفیٰ کا جو منشا خدا کا وہی مصطفیٰ کا میرا تک لے محمد کا فرما ہے فرما خدا کا جو منشا خدا کا وہی مصطفیٰ کا جمال الہی اگر دیکھنا ہو تو دیدار کافی ہے خیر الورا کا ہے اس کی چینل یوٹیوب تے چلدا ہے قرآن میں یہ قول رب الاولا کا جو تیرا کھاوے وہ کس در پہ جاوے اے اللہ جو تیرا کھاوے وہ کس در پہ جائے جو در ہے خدا کا وہی مصطفیٰ کا جو در ہے خدا کا وہی مصطفیٰ کا میرا رب پیا اعلان کردا جے اجے پروانیوں سمجھ نہیں جے آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام پیش کرن لگا ذرا کن کھول کے سن لو اے اکھاں کھول کے تک لو ذرا ہن فیصلے ہون لگے جے یزدانی تے ہن اسٹیشن تے چڑھن لگا یا ایھا الذین آمنو اطیعوا اللہ وَأَطِیعُوا الرَّسُولَ وَأُولِي الْأَمْرِ مِنْکُمْ گل سننے والی آ گئی ہے فیصلے ہون لگے نے وَأُولِي الْأَمْرِ مِنْکُمْ وَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ
ذالک خیر وأحسن تاویلا۔ ترجمہ سن لو، اے ایمان والو، اللہ دی اطاعت کرو تے او دے رسول دی کرو۔ اے شیخ الحدیث صاحب میرے بزرگ، وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، تے صاحب امر دی بھی کرو۔ اطیعوا اللہ، اللہ دا ذکر آیا تے لفظ اطیعوا آیا، رسول دا ذکر آیا تے لفظ اطیعوا آیا، تے اگے جدوں اولی الامر دا آیا تے لفظ اطیعوا نہ آیا۔ پتہ لگا انہاں دوواں دی اطاعت مستقل بذات ہے تے اولی الامر دی مستقل بذات نہیں۔ کی مطلب ہے؟ جے اولی الامر جڑے نے او خدا رسول دے مطابق قدم نہیں اٹھاندے تے انہاں دی اطاعت کوئی نہیں۔ تسی سارے بولو اطاعت، پاویں پیر ہے، پاویں امام ہے، پاویں بزرگ ہے، پاویں مولوی ہے، پاویں مفتی ہے، پاویں حاکم ہے، پاویں وزیر اعلیٰ ہے، پاویں صدر پاکستان ہے، پاویں گورنر ہے، پاویں ڈی سی ہے، ایس پی ہے، وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، جڑا خدا رسول دے مطابق زندگی نہیں گزاردا او میاں او دی اطاعت کوئی نہیں۔ اگے فیصلے ہو گئے، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ، آج مسلک اہل حدیث نوٹ کر کے جایا جائے، ٹیپ ریکارڈاں والے ہو یزدانی دی اجری تقریر کر کر پہنچاؤ، گلی گلی نگری نگری پہنچاؤ، تاکہ مسلک اہل حدیث دا چرچا ہو جائے، کتاب و سنت دا پھریرا لہرا جائے۔ اور میں دس رہا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، جے جھگڑا پہ جائے، جے کوئی جھگڑا پہ جائے، آج جھگڑن تو نہیں چلیا پھڑ کے بٹھایا جی کہ گل نہ پہ جائے، جے جھگڑا پہ جائے تے کی کرنا؟ فردوہ اللہ والرسول، خدا والا ہونا ہے تے رسول والا ہونا ہے۔ ایمان نہ دسو سارے ایک وراں بول کے مسلیاں چ جھگڑے پے نے کہ نہیں؟ بولو بولو۔ میں تے آنا ایک جھگڑا ہے، کوئی گل ایسی نہیں جدے چ اختلاف نہیں۔ پڑھو لا الہ الا اللہ، اگے کی ہے محمد رسول اللہ، اگے کی ہے اب بولو سارے اہل حدیث ہی آئے ہو، لا الہ الا اللہ محمد بولو تے صحیح، اگے کیجے نہیں آندا نہیں آندا نہیں آندا، چلو بانگ آخ لئیے ہاں، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا نور اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ اے بانگ پہ ہوگی، بانگ آخا بلال والی، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اگے کی اشہد ان محمد رسول اللہ، اگے کی ہے حی علی الصلاۃ حی علی الفلاح، اے بانگ بلال والی ہے، اشہد ان محمد رسول اللہ، اگے کی ہے بولو بولو، اشہد ان علی ولی اللہ۔ پتہ لگا بانگ وچ بھی اختلاف ہے، کلمے وچ بھی بولو سارے، اور وضو وچ بھی اختلاف ہے، اگے دور کیوں میں جاواں نیڑے ہی مقاماں، ایتھے تے نیتاں بنن وچ بھی اختلاف ہے۔ 2 رکعت نماز فرض، رب دے بھی فرض بنا دیتے، فرض اللہ تعالی دے، پیچھے ایسی ماں دے، منہ طرف کعبے دے، اور ننکانے وال کرنا ہی، منہ طرف کعبے دے، پیچھے ایسی امام دے، اللہ اکبر۔ اور ایمان نہ دسو پڑھے لکھے آئے ہو، نیت دا تعلق زبان ہے، بولو سارے ہے وے۔ سنو جی،
ایک مولوی نو اودی بیوی آندی ہے اے پپو دے ابے جا آلو لیا کی لیا تے مولوی جے بریلوی ہے تے اونوں آکھنا چاہیدا گھروں 2 روپے جیب چ پا لیندا تر پیندا جے تے بریلوی ہے تے آکھے گا توڑ بازار تک آلوواں والی دکان تک میں آلو لین چلیا میں آلو لین چلیا لوکو میں آلو لین چلیا ایمان نہ دسو ہاں اے دا تعلق نیت نہ ہے وے تے جے اہل حدیث ہے کوئی اہل حدیث ہے آلو لین چلے ہے جیب چ پیسے پائے نے نیت کر لئی آلو لین چلے ہاں تے جا کے تلا کے گھر لے آیا تے جے دوسرے ٹبر وچوں میں آکھے گا میں آلو لین چلے ہاں لوگوں